شعراء کرام، ٹچ جدن دا آیا ہے، کئی ٹچ نکلے، ڈتی میڈیا کھول کتاب ہے۔ واہ واہ۔ ٹچ جدن دا آیا ہے، ڈاکٹر سرفراز ممک صاحب اور پورے پنڈال وچ آئے ہوئے، تجربہ کر لو کہ ٹچ جدن دا آیا ہے، کئی ٹچ نکلے، ڈتی میڈیا کھول کتاب ہے۔ پل پل دیاں خبراں سندے آئے، ہر بشر دے کول کتاب ہے۔ توجہ۔ نہیں کہیں ظالم دا ظلم لکیندی، پوندی فوراً بول کتاب ہے۔ اس دور دے کئی خودداراں دے بھن چھوڑن بول کتاب ہے۔ ہائے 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 ہائے، واہ واہ، کیا بات ہے، کیا۔ جیویں ٹردیاں ٹردیاں پندھ مک ویندا ہے، انجے مکنن سلسلے ساہاں دے۔ ڈٹھے اس نی خالی پئے ہوندن دربار وقت دیاں شاہاں دے۔ توجہ۔ پڑھے اس نی قبر دی تختی تے ناں لکھے ہوئے یار کنہاں دے۔ ہن جھٹ دا جھٹ رحمان میاں، اے میلے شغل جہاں دے۔ ہائے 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 ہائے، واہ واہ، کیا بات ہے۔ اچا دوہڑے جی، اچا آ نہیں، میں جناب نوں اپنی عمر دے مطابق دوہڑے سنیندا کھلاں۔ اچا آ نہیں، انگل تے گنویں ڈینہہ ہن، اے کھیڈ جداں پرتیسی۔ ڈینہہ یار دوپہر توں ڈھل ویسی، وت پیشی دیگر تھیسی۔ بالآخر شام رحمان ہو ونجنا ہے، تیرا کوچ چودھار سنیسی۔ جیہڑے ناں نال چوہدری صاحب لکھائے نا، اگوں نال مرحوم لکھیسی۔ جی، اک ڈاکٹر اپنا سرفراز ممک صاحب، وارث ممک دے حکم تے کہ دلوں پہلی واری زندگی چ بن گئی ہے ہک بشر دے نال بھائیوالی۔ متاں آوے کہیں مجبوری توں کدی بن کے آپ سوالی۔ واہ واہ۔ میرے مر گیاں میرا ہر لگدا کرے لازمی اے لجپالی۔ بھاویں قبر رحمان دی وک جاوے، ونجے سجن نہ ول کے خالی۔ واہ واہ، کیا بات ہے۔ دوہڑا جی کہ چنگے چنگے تے وڈیاں وڈیاں تے جداں بھیڑ دے ڈانگاں ویندن۔ اچھا۔ چنگے چنگے تے وڈیاں وڈیاں تے جداں بھیڑ دے ڈانگاں ویندن، کئی راٹھ کجاک تے دھالے وی صدمات توں تنگ آ ویندن۔ وت ہتھ رحمان پھیلاونے پوندن، جداں اوکھ نسانگ آ ویندن، جداں اجڑن مالک ملکاں دے آپے پنن دے ڈھنگ آ ویندن۔ واہ واہ، کیا بات ہے۔ بھائی ملک ساجد اعوان صاحب توجہ، بھائی ملک حمزہ کاکا صاحب توجہ۔ جی، ملک سلطان مبارکی، آل آف سعودیہ، کہ کداں چیسو دل پردیس دی شاہی توں، کداں وطن مہار ولاؤ۔ کداں چیسو دل پردیس دی شاہی توں، کداں وطن مہار ولاؤ۔ میری سکدی اکھ مجبور بے کس نوں کداں مکھ ماہتاب وکھاؤ۔ تے تساں عید الفطر تے کوئی نہ اپڑے، نہ ہن بقرعید تے آؤ۔ اے ذہن رحمان دا رولے وچ، سان کیہڑی عید کراؤ۔ سان کیہڑی عید کراؤ۔ واہ واہ، کیا بات ہے۔ بھائی توجہ کریسو۔ سیفی بھائی، اج میلے منگدا ہے تے کل میلے کر کے آ نال رحمان دے رلیا ہے۔ توجہ۔ اج میلے منگدا ہے تے کل میلے کر کے آ نال رحمان دے رلیا ہے۔ ڈاکٹر سرفراز ممک صاحب، میرا قاصد اجن موجود ودا ہے، جینوں اس کئی واری گھلیا ہے۔ واہ واہ۔ اداں بخت ہن تے اج غربت ہے، تاں کھلی بانہہ سنگت توں ملیا ہے، تاں سنگت رحمان توں مکر گیا ہے، اونوں ہن کوئی پھردا جھلیا ہے۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ مہربانی۔ استاد عبدالرحمن ممک صاحب۔ جی۔ اللہ پاک جناب دی زندگی دراز کرے، ساڈی دلی دعا۔ بھائی ملک ساجد اعوان صاحب توجہ۔ جی، ملک ناصر پھروال، ملک عمر پھروال اور ملک عزیز پھروال صاحب، افضل پھروال صاحب جناب دی نذر دوہڑا کہ اساں ہور تاں کوئی کم کیتا ہی نہیں، ساڈا شوق بناونے بیلی۔ اساں ہور تاں کوئی کم کیتا ہی نہیں، ساڈا شوق بناونے بیلی۔ دا لا کے اپنی زندگی دے ہر حال مناونے بیلی۔ اے نیچ انسان دا کم ہوندا ہے، کر کوڑ ونجاونے بیلی۔ بیلی ہوندن ٹیک رحمان دلاں دی، ہوندے یار کھڈاونے بیلی۔ واہ واہ۔ تے ہک دوہڑا میں اپنے جناب ملک گل باز گوڑ صاحب دی نذر کریساں اور پوری کاکا برادری دی نذر کریساں، جناب توجہ کریسو، سارا پروگرام وی اسے واسطے بنیا۔ دوہڑا جی ملک گل باز اعوان، کاکا اعوان صاحب، کہ لگے رانی میلے سنگتاں دے، ہونی فخر تے ناز مبارک۔ واہ واہ۔ لگے رانی میلے سنگتاں دے، ہونی فخر تے ناز مبارک۔ میرا سوہنا بخت سکندری دی ہووی نت پرواز مبارک۔ من بھاونے بول تے دل لگیاں، ہووی ہر اک راز مبارک۔ اللہ سگن رحمان نصیب کری، ہووی نت گلباز مبارک۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ چنگے سجن ہوندے ہن سکھ زندگی دے، لکھاں مشکلاں ٹال چھڑیندے۔ واہ واہ۔ بڑی مہربانی دولہا صاحبان، بھائی ملک گلباز خان کاکا صاحب، مہربانی۔ مینوں حکم آ ملک گلباز گھوڑ صاحب دا ہک خلیل الرحمن مرحوم صاحب دے حوالے نال انہاں دی نذر دوہڑا، اللہ تعالیٰ انہاں نوں طریق رحمت کرے۔ کہ گلاں دو کدی پوریاں رب سائیں کریں آ، دل اچ ارمان نہ راہندے۔ توجہ کرنی کیہڑی؟ گلاں دو کدی پوریاں رب سائیں کریں آ، دل اچ ارمان نہ راہندے۔ ہکے بول دے فوٹو سجناں دے یا ٹرے وت ول آندے۔ تے کیہڑی گل آئی جے کدی انج ہوندا، مجبور نہ ٹھوکراں کھاندے۔ توں دیویں آ جرات خریدن دی، مل سجن رحمان وکاندے۔ ہائے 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 ہائے۔ تے پوندے، ایہہ مرحوم صاحب دی حوالے نال کہ پوندے بول جے فوٹو سجناں دے، گل بات دی سک لہہ ویندی، راہندے موڈھیاں نال بھائیوال ہمیشہ، ملاقات دی سک لہہ ویندی۔ توجہ۔ نت سجن رحمان پرانے ہوندے، ہر رات دی سک لہہ ویندی، بیٹھا پیر دھوائیں آ منجیاں تے، خدمات دی سک لہہ ویندی۔ مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ اکھیں ستیاں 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 رہیاں، جداں اٹھیاں وقت وہا گئے۔ اکھیں ستیاں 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 رہیاں، جداں اٹھیاں وقت وہا گئے۔ انج ستیاں ستیاں سید دیاں کولوں محرم جھوک لدا گئے۔ واہ واہ۔ وت گزرے وقت نوں لوہ موئیاں، ارمان رحمان اے کھا گئے۔ انج رنیاں کہیں دی یاد دے وچ، ہنجوں لڑیاں بن دریا گئے۔ بن دریا گئے۔ واہ واہ، کیا بات ہے۔ اگر جاگدے بیٹھے ہو تو ایک بار واہ زوردار تاڑی سناؤ۔ ڈاکٹر سرفراز ممک صاحب، یا رب کائنات دے پالن ہارا، تیری قدرت تیرے شان ڈٹھے۔ ڈٹھے ڈھیر بھرا بن قاتل گئے، ہوندے دشمن میں ہک جان ڈٹھے۔ تیری ذات دی ونڈ وی اوپری جئی اے، رنگ کئی کئی آن رحمان ڈٹھے۔ کئی ڈٹھے کتے بنگلیاں تے، فٹ پاتھ تے کئی انسان ڈٹھے۔ واہ واہ۔ وچھی پئی اے اکھیں دی سئی سجن، جتی لاہ نہیں آن کے سیں ونج۔ تیرا نوکر تیرے ساہ ودا گنسی، توں لمیاں تان کے سیں ونج۔ واہ واہ۔ ہک سجن غریب دی پکھیاں نوں، گھر اپنا جان کے سیں ونج۔ ہن نی سگمیاں باہیں رحمان دیاں، میرا سجن سیان کے سیں ونج۔ واہ واہ۔ آخری دو دوہڑے جی، سٹیج نوں چمبڑ ونجنا اچھی گل نہیں۔ حسرت صاحب جناب دے حکم تے، جناب دی نذر اور سیفی صاحب دے حکم تے۔ ملک ناصر صاحب، میرا دل آ توں بندہ ساری زندگی میرے دل دے تخت تے بہہ آ۔ میرا دل آ، ناصر صاحب، میرا دل آ توں بندہ ساری زندگی میرے دل دے تخت تے بہہ آ۔ میں نوکراں وانگ تعمیل کرینم، توں حکم منیندا رہ آ۔ واہ واہ۔ میں پلکاں ای قدماں ہیٹھ وچھائیں آ، جداں سیر کرن کن لہہ آ۔ انج بنے نہ جوڑ رحمان دا چن ساتھوں جھٹ ای دور نہ رہ آ۔ آخری دوہڑا جی کہ چنگے، جیہڑا لکھیا ہے ہر انسان نوں ملنا ہے۔ نس رکھیا رزق وکھا کے، کئی تخت نشین، کئی در در پھردے دینہہ راتی کاسے چا کے۔ بکھے کئی رہ ویندے نیں عید دے ڈینہہ وی، رحمان ڈٹھا ہے ازما کے۔ کئی کتے ای نیک نصیباں آلے ہن پئے پلدے ہن چوریاں کھا۔